میں سناواں تینوں توقیر مرتضیٰ دی دوویں جہان این جاگیر مرتضیٰ دیا میں سناواں تینوں فرمایا مصطفیٰ نے لازم ہے مومنا فرمایا مصطفیٰ نے لازم ہے مومنات میرے تو بعد عزت میرے ویر مرتضیٰ دی تو بعد عزت میرے ویر مرتضیٰ دی میں سناواں تینوں تکیا جنا علی نو بے ساختہ بولے تکیا جنا علی نو بے ساختہ بولے کہ سدویں نبی جئیے تصویر مرتضیٰ دی سدویں نبی جئیے تصویر مرتضیٰ دی میں سناواں تینوں گھر بار سارا دے کے نام دے دین خاطر لج رکھ لئی کربلا وچ شبیر مرتضیٰ دی لج رکھ لئی کربلا وچ شبیر مرتضیٰ دی میں سناواں